وسلم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم انی علی ذکرک و شکرک و حسن عبادتک یا حی یا قیوم برحمتک استغیث لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اے مالک کائنات، جتنا بھی ذکر خیر کیتا حضور کی سماعت کی تلاوت کلام پاک کی میرے مالک مولا منی بلند بارگاہ اندر قبول و منظور فرما۔ جتنا لنگر دا اہتمام کیتا گیا تیری پاک بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ اس کا ہدیہ ثواب جڑا تو سانو عطا کریں۔ ساڈی طرفوں پیارے آقا انعامدار فخر موجودات حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ ہدیتاً تحفۃً نذرانۃً پیش کرنے قبول و منظور فرما۔ میرے مولا اس دا ثواب حضور دے وسیلے نال جمیع انبیاء کرام اہل بیت اطہار صحابہ کرام تابعین تبع تابعین صالحین مقربین دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ میرے مولا حضور دی آل دا صدقہ اس دا ثواب حضور جناب غوث پاک میر محی الدین شاہد اللہ سرکار دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ آپ دے توسل نال اس دا ثواب جناب حاجی محمد روشا گنج بخش سرکار، پیر محمد سجار غریب نواز لاجپال سرکار، سید سردار علی شاہ صاحب، سائیں اللہ صاحب اور میرے پیر و مرشد بابا جی ولی محمد سرکار دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ میرے مالک مولا اس دا ثواب بابا جی محمد سرکار دی بارگاہ ہدیہ کرنے قبول و منظور فرما۔ میرے مولا میرے پیر و مرشد بابا جی ولی محمد سرکار دی اولاد خلفاء مریدین عقیدت مند جتنے بھی دنیا تو رخصت ہوئے ہیں سارے اس دا ثواب پیش کرنے قبول و منظور فرما۔ اس محفل پاک کے جتنے بھی لوگ چل کے جنہاں دے بھی اعضائے کار دنیا تو رخصت ہوئے ہیں سارے اس دا ثواب پیش کرنے قبول و منظور فرما۔ تمام مومنین مومنات مسلمین مسلمان میں اس دا ثواب پیش کرنے قبول و منظور فرما۔ میرے مولا جناب غوث پاک میرا محی الدین سرکار دا صدقہ اس محفل پاک نو اس لنگر نو اپنی بارگاہ قبول و منظور فرمائی۔ جناب غوث پاک میرا محی الدین سرکار دا صدقہ جتنے بھی بے اولاد جوڑے نے آمد سمیت میرے مولا انہوں نے ایک سال اولاد عطا فرما، جتنے بیمار نے انہوں نے شفا یابی عطا فرما، جتنے تنگ دست نے فراوانی عطا فرما، جنہاں دا گزران تنگ کشادگی عطا فرما، جنہوں نے بچی بچے دے رشتے کرنے نے جناب غوث پاک میرا محی الدین دستگیر دا صدقہ میرے مولا دستگیری فرما۔ میرے مالک و مولا جنہاں نے بھی جو بھی حال احوال نے دعا لکھے سب دی حاجات پوریاں فرما۔ میرے مولا سب دی ضروریات پوریاں فرما، وطن عزیز دی خیر فرما، اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما۔ میرے مالک مولا سانو دین دی سمجھ بوجھ عطا فرما۔ میرے مالک مولا سانو حضور علیہ السلام دے رستے تے چلن دی توفیق عطا فرما۔ حضور میرے مولا حب اہل بیت عطا فرما، محبت اہل بیت عطا فرما، عشق مصطفیٰ عطا فرما۔ جتنے بھی انہاں بچیاں نے اہتمام کیتا میرے مولا انہوں نے جزائے خیر عطا فرما، انہاں دی محبتاں دے اندر مزید خیر و برکت عطا فرما۔ میرے مالک مولا انہاں بچے نے جتنی بھی لنگر تے محنت کیتی ہے اہتمام تے محنت کیتی میرے مولا سب نو جزائے خیر عطا فرما، انہاں دا دسترخوان کشادہ فرما، انہوں نے اپنے والدین دی عزت و احترام کرن دی توفیق عطا فرما۔ میرے مالک مرشد انہوں نے مرشد عشق عطا فرما۔ میرے مالک مولا مرشد محفل ہمیشہ شادباد فرما۔ میرے مالک مولا ساڈے پیر مرشد دی شان بلند فرما۔ جتنے بچے دور دراز تو چل کے آئے جنہوں نے اتنے محنت کی تھی سب نو اپنی بارگاہ دے وچ میرے مولا حضور دا عشق عطا فرما۔ میرے مالک مولا سب نو محبت اہل بیت عطا فرما۔ میرے مالک مولا انہاں محبتاں نو سلامتیاں عطا فرما اور دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ انہاں نو اولیاء نال جڑی محبت ہے میرے مولا اور روز محشر بھی انہاں دے کام آوے حضور دا کملی دا سایہ عطا فرمایا، قبر وچ مرشد دی پہچان نصیب فرمائی۔ میرے مالک مولا جنہاں بھی لوگاں نے دعا لکھیا جو چل کے جو دلاں چ رکھیاں میرے مولا سب دیاں پوریاں فرمائی، سب نو خیر عطا فرمائی۔ الہی اول خیر آخر خیر ذاکر خیر باطن خیر، اپنے دی خیر دوستاں دی خیر بگانیاں دی خیر دشمناں دی خیر، لکھمسۃ لطفی بہا حجر وباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ۔ پیر علی تے مرشد حسین میرے ربا 50 تے 12 دا واسطہ ہی کٹی تو کٹ میریاں تے مغازی عباس دا واسطہ ہی خواہشاں میریاں دا مولا تو وارث تے زینب دی جوڑی دا واسطہ ہی جن نے کربل دے وچ کوہائے بچڑے انہاں صبر کراراں دا واسطہ ہی لاشاں کٹھیاں کر گئے آپ وارث انہاں پیارے نبیاں دا واسطہ ہی سر نیزے تے کنبے دے وارثاں دا اندے قرآن سنان دا واسطہ ہی لکھ لانتاں تخت یزید تے ربا تیرے بھی حوصل دا واسطہ ہی خیمے سڑن سران تے کل پہنچی انہاں پردے داراں دا واسطہ ہی نکن پڑھ تے دوجا میں گناہگار غلطی معاف کری ربا واسطہ ہی سفر شام دا پہ گیا ہوں ٹرنا ہوتے اپنا پڑھاؤں دا واسطہ ہی مولا میری دعا قبول کریو تین سگرہ دے بچھوڑے دا واسطہ لکھت صلی اللہ تعالیٰ علیہ وسلم لکھا لکھل کے محمد وآلہ صحابہ اجمعین برحمتک یا رب العالمین۔